جگر اعجاز جگر صاحب، پنجابی ادب دے شاعر آف انوکھا، ہک واری زوردار تالیاں نال استقبال کرنا ہے۔ مہمان شاعر ہن، طبیعت خوش ہے، زوردار تالیاں جی۔ پنجابی ادب دے شاعر جگر اعجاز جگر آف انوکھا، ماشاءاللہ جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں نوں، آون والے معزز مہماناں نوں بندہ ناچیز جگر اعجاز جگر دی طرفوں محبتاں بھرا سلام۔ السلام علیکم۔ میں جناب استاد الشعراء حاجی محمد حیات بھٹی صاحب توں اجازت چاہندے ہوئے اپنے نکتے دا آغاز کردا۔ اجازت صاحب۔ علی دے نام توں ہر کم دی ابتدا کرنا، علی دے نام توں ہر کم دی ابتدا کرنا، تے اہل بیت دے حبداراں لئی دعا کرنا۔ علی دے نام توں ہر کم دی ابتدا کرنا، تے اہل بیت دے حبداراں لئی دعا کرنا۔ علی دا ذکر ہے پہچان مومناں دی جگر، میں تاہیں تاں شام سحر ذکر مرتضیٰ کرنا۔ بہت مہربانی۔ دنیا داری جی۔ سن سن کے گلاں ملک دیاں کتے حوصلے تھوڑے نہ کر۔ سن سن کے گلاں ملک دیاں کتے حوصلے تھوڑے نہ کر۔ بن سوچیاں جگر حیاتی ہووی، گتے قطعاً وچھوڑے نہ کر۔ او جداں میں تیتھوں نکھڑ کے رہ نہیں سکدا، ہتھ جان کے چھوڑے نہ کر، شک کر کے میریاں نیتاں تے میرے مان تروڑے نہ کر۔ بہت مہربانی جناب۔ اساں جس تے وی اعتبار کیتا اے، اوہ نکلیا بے اعتبارا اے۔ اساں جس تے وی اعتبار کیتا اے، اوہ نکلیا بے اعتبارا اے۔ چنگے کر کے وی چنگیائی دے بدلے پیا جھلنا روز خسارا اے۔ تے جھل جھل کے گھٹ اے ہن جا ہویا، اس گل دا جگر نتارا اے۔ جیندے سر تے بخت دا سورج ہووے، اوہ لگدا ملک نوں پیارا اے۔ بہت مہربانی جناب۔ تہاڈا اپنا دل اے، توجہ بھائی، تہاڈا اپنا دل اے، دل دے وچ بھاویں جا دلدار نہ دیوو۔ مینوں جگر خیرات وفاواں دی دیوو، لکھ وار نہ دیوو۔ ہک منت ضرور جناب نوں کرساں، مینوں بے شک پیار نہ دیوو۔ مینوں سامنے میریاں دشمناں دے جھڑکاں سرکار نہ دیوو۔ جھڑکاں سرکار نہ دیو۔ زوردار تالیاں جی۔ بلوچ صاحبانو، اہلیان علاقہ، تھوڑا جیہا جاگو کرما لیو۔ میں جناب شعر، حاجی صاحب تہاڈی نذر۔ ڈھول والا وی سسٹم تھوڑا جیہا ہے۔ توں جو رسن دی کوشش کائی نہیں کرنی، میں وی ترلا کرنا ہی کوئی نہیں۔ توں جو رسن دی کوشش کائی نہیں کرنی، میں وی ترلا کرنا ہی کوئی نہیں۔ جیڈی تس رہی تیرے ڈاڑھ دے کھوہ توں، پانی منت دا بھرنا ہی کوئی نہیں۔ واہ واہ۔ کیوں؟ او بھری پرے وچ کیتا ہویا ہک ہک وعدہ، تیرا جگر وسرنا ہی کوئی نہیں۔ بھری پرے وچ کیتا ہویا ہک ہک وعدہ، تیرا جگر وسرنا ہی کوئی نہیں۔ بھری پرے وچ کیتا ہویا ہک ہک وعدہ، تیرا جگر وسرنا ہی کوئی نہیں۔ توں کے جاتا ہے تیری سنگت سوا، میتھوں وقت گزرنا ہی کوئی نہیں۔ میتھوں وقت گزرنا ہی کوئی نہیں۔ بہت مہربانی جناب، شکریہ جناب۔